السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو تے اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جے شاماں دا، مطلب کہ ٹائم ہو گیا اے 2:30 دا تے ڈیرے آ گئے آں۔ تے چیک کرو، پٹھیاں دا ریڑا اوہ کھلوتے آ، مجھاں دیاں کھرلیاں ویہلیاں نیں۔ اج موسم جھڑ جھڑ دا اے، بدل اونج کل شامی دا بن گیا پر وسیا کوئی نئیں، شکر اے، کیونکہ جیہڑا نا کنکاں جیہڑیاں نیں، چیک کرو، سارے پاسے جیہڑا نا پکیاں نیں تے ادھر مجھاں اپنیاں کھلوتیاں نیں تے ابو ہوری کترن لگے نیں پٹھے تے پٹھے کتر کے تے اپنیاں مجھاں ساریاں نوں پان لگے آں۔ اپنیاں ایہہ کٹا، کٹی، کٹی تے وچھی ایہہ بجھی اے۔ انہاں اگے تھوڑے تھوڑے ہے نیں، کیونکہ انہاں پہلاں والے نئیں مکائے۔ ادھر شیری صاحب، اپنا راجہ صاحب ویکھ رہے نیں، اپنا وچھیرا ددھ پی رہیا تے اپنی نیلی جیہڑی اوہ کھلوتی اے۔ ہاں جی شیری۔ تے ادھر چیک کرو، اپنا مجنوں وی اوہ کھلوتے آ، مجنوں نوں وی پٹھے پانے آں۔ مجنوں نوں کل نوایا سی، جنہاں پچھلا ولاگ ویکھیا انہاں نوں تاں پتہ ہووے دا۔ تے باقی چیک کرو، اس ٹائم مجنوں اوہ بجھے آ۔ تے ادھر چیک کرو، اپنی جھوٹی جیہڑی جے اوہ ہے بیٹھی جے، کلی جھوٹی رہ گئی اے۔ باقی تہانوں پتہ ہاں دے کھڑیاں ہن ساریاں۔ ادھر اپنی گھوڑی ہے وے، ادھر شیری صاحب اراں آ رہے نیں۔ ہاں جی، جھوٹی ویکھنا اے؟ ہاں، ہن اک رہ گئی اے نا، وچ کی وڑنا ای؟ کوئی نئیں ماردی۔ ہاں، اوہ تے کوئی نئیں ماردی۔ وچ جیہڑیاں مارن والیاں ہن، اوہ اساں دے کھڑیاں نیں۔ وچ جا۔ جا، جا، کجھ نئیں ہوندی۔ تے باقی تہانوں پتہ اے، آہ ساڈی گھوڑی جیہڑا نا، اج توں جیہڑا نا کوئی 10 کو دن پہلاں سوئی سی تے اوہنے دتا سی اپنا وچھیرا، جیہدا ناں اساں رکھیا راجہ۔ ہے نا شیری؟ کی ناں رکھیا اے؟ راجہ۔ راجہ۔ تے جیہڑا نا اگوں اساں گھوڑی کرانی اے فیر کراس، تے اوہدے واسطے جیہڑا نا اساں گھوڑے جیہڑا نا تلاش کیتے نیں، تے جنہاں چ سانوں دو گھوڑے پسند آئے نیں، تے انہاں دی ویڈیو جیہڑا نا میں وکھانا تہانوں۔ سانوں جیہڑا نا اک گھوڑا انہاں چوں پسند آیا زیادہ، اونج دوویں گھوڑے چنگے ہن۔ تے جیہڑا نا انہاں چوں اک سانوں پسند آیا، نکڑا جیہڑا گھوڑا اے۔ تسی پہلاں ویکھو ویڈیو نکڑے والی، تے فیر سانوں دسیو جیہڑا نا کی کوئی حساب کتاب اے، ایہہ کیہڑا تہانوں پسند ہوندا اے۔ پہلاں ایہہ جیہڑا نا نکڑے والی ویڈیو ویکھو، فیر جیہڑا نا تہانوں وکھانے آں کالے والی، مشکے والی۔ ہن پہلاں نکڑے والی ویڈیو ویکھو۔ تے ویڈیو تساں نکڑے دی ویکھ لئی اے، تے جیہڑا نا ہن ویکھو مشکے والی۔ مشکے والی وی ویڈیو تساں ویکھ لئی اے تے تسی ہن کمنٹ کر کے دسیو تہانوں کیہڑا ودھیا لگیا۔ سانوں تے نکڑا ای ودھیا لگیا اے تے اساں سلیکٹ کر چھڑیا گھوڑا اوہ والا نکڑا۔ تے اوہ جیہڑا نا کل آوے دا تے کل جیہڑا نا اپنی گھوڑی کراس کرا چھڑاں دے۔ تے گھوڑا جیہڑا نا چنگا سوہنا وے، سانوں ساریاں نوں پسند آیا، تد واسطے جیہڑا نا اوہ والا سلیکٹ کیتا اے۔ اپنا وچھیرا اے، فیر ایہہ گھوڑی جیہڑا نا ہن پٹھے پان لگے نیں مطلب، تے گھوڑی جیہڑا نا اوہ ادھر پٹھیاں ول ویکھ رہی اے۔ تے ہن جیہڑا نا، کیوں بئی شیری؟ تے ادھر چلنے آں، ادھر راجہ اپنا بھج دوڑ رہیا اے۔ تے چل مجنوں اپنے نوں وی پٹھے پے گئے جے، تے چیک کرو پٹھے کھا رہیا۔ کل مجنوں نوایا سی صاف ستھرا کے، چیک کرو ہن۔ کھا کھا پٹھے کھا مجنوں۔ تیرا وی تے نئیں دل کرن لگ گیا پٹھے کھانے تے؟ تے باقی ہن نالو نال کترانے آں پٹھے، پٹھے کترا کے تے مجھاں نوں نالو نال پانے آں۔ مجھاں ساریاں ویہندیاں نیں پیاں۔ تے ہن انہاں نوں نالو نال پٹھے پانے آں، نالو نال تہانوں روٹین شیئر کرنی آ اپنی۔ توں بڑا ہوشیار ہویا ایں۔ ہیں؟ پچھوں سوٹیاں مارن۔ بٹوا لے لئیے نواں۔ چاچو، پیسے تے دیو۔ کنے؟ کہ 10 اک روپئیے، میں چیزی لینی اے۔ میرا مشکل نہ چھوڑ۔ چاچو، پیسے دیو۔ ہاں بھائی، پٹھے کتر گھتے نیں اک واری دے، بس پٹھے پہلاں وی ہوئے ہن، بس اگوں راہ بند ہو گیا سی ریڑھے دی وجہ توں، ایتھروں ایتھروں کترے نیں تاکہ احمد صاحب جیہڑا سوکھا مگرا لے کے نکل جان۔ ہے احمد؟ تے ہن احمد صاحب ایہہ سارے پانے نیں ساریاں مجھاں نوں کہ جیہڑے پے گئے اوہ پانے نیں؟ جان بوجھ کے سارے نوں پانے۔ ویکھو، احمد کلا ای مگرا چک لیندا اے۔ اگے مگرے پاندا سی بھارے تے نہیں ہن چکی جاندے، ہن مگرے احمد پاندا ہولے، ہن چک لیتے نیں۔ لو بھئی، پٹھے ساڈیاں مجھاں نوں پے گئے جے۔ تے جیہڑا نا ہن طیب ہوری کترن لگے نیں دوجی واری، جیہڑا نا پانی شانی ڈاہ کے پٹھے پائی دے نیں۔ احمد نے تاں وی اینے بڑے بچا لئے۔ تے ہن طیب ہوری کتردے نیں پٹھے تے اسی کڈھنے آں نالو نال دھاراں تے نالو نال کم کرنے آں سارا۔ تے ٹائم ہو چلا 4 دا، کیونکہ جیہڑا نا 4 وجے دھاراں کڈھنیاں نیں، شروع کرنا کم، تد جا کے جیہڑا نا 4:45 جیہڑا نا یا 4:30 تک دھاراں نکلنیاں نیں۔ فیر دودھی صاحب نوں دودھ دینا اے، فیر مجھاں نوں جیہڑا نا فیر پانی ڈاہ کے فیر پٹھے پانے نیں۔ تے باقی چیک کرو، موسم ہن صاف ہون لگیا، پچھوں اوتر اوتر جیہڑا نا ایہہ سارا بدل اے۔ بھئی کٹا مجھ ہیٹھ چھڈ لیا، ہن مجھ چونے۔ جا کے نا تھاہ تھاہ استاد ہوری آپوں مجھ چون۔ پانی جیہڑا ہے جے نا موندا کرو نا، پورا نچوڑ نچاڑ کے تے چو دیو۔ وے ہاں، مڑا جیہڑا ٹرین ہون لگے۔ چل بھئی، جڑ جا، جڑ جا، جڑ جا، جڑ جا۔ ہے، ہے، ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تو بھئی، دھاراں شاراں کڈھ کے احمد صاحب گئے نیں دودھی صاحب نوں دودھ دین تے احمد صاحب پئے ڈاہندے نیں پانی۔ اساں اپنا مجنوں کھول لیا، مجنوں نوں لون شون لایا سی تے اساں آکھیا چلو ہن مجنوں نوں عتر کھڑنے آں، پھرانے ٹرانے آں جھٹ، ہیں شیری؟ آ جا، ٹر جا، چھٹ گیا نا۔ او چل۔ تے ہن مجنوں نوں جھٹ پھرا ٹران لگے آں کڑیالے دی، اوہنوں سمجھ آ جے ایتھے گھوڑا نیں۔ او اوتھے تک اے۔ ہاں، ٹائٹ ہویا کہ نہیں؟ ایتھے آ کے کم سدھا کرنا اے۔ نا مجنوں نوں پھیرا شیرا لوانے آں تاکہ ایہنوں سمجھ آوے۔ فیر جیہڑا نا ایہنوں آزاد کرنے آں۔ آزاد کی کرنا اے؟ کھولنا نہیں کڑیالے توں۔ ایہنوں ٹریننگ دتی جا رہی اے۔ مڑوا کے تے فیر۔ ادے دھیان نال، کیڑے وی ہونا پے سکدے۔ تے بھائی مجنوں نوں چکر شکر لوا کے تے لین دا لیٹڑی مارن۔ مار لے، مار لے۔ ہائے ہائے، اڈدا جاندا توں۔ کی بھائی، اتوں دی لنگھدیاں چھالاں مار۔ بندے، بندے۔ ایہہ کی ویڈیو بندی اے بھئی؟ ایہہ شیری ایکٹنگ اے کہ سچی اے انج پیندا اے؟ ایکٹنگ، مینوں تاں ایکٹنگ ای لگدی اے۔ ایکٹنگ ہوئی اے؟ ہاں۔ کی بنیا؟ اوکے۔ بنی اے، ہاں شیری۔ بھائی جیہڑا نا مجنوں نوں لیا کے ٹریننگ شریننگ دتی اے تھوڑی بہت، تے بنھ چھڑیا، ویڈیو بنائی اے، نالوں نال تہانوں دکھایا کہ کڑیالے تے ہولی ہولی اوہنوں لا رہے آں، کڑیالے توں پھڑ کے فیر ٹور رہے آں۔ تے جنہاں پچھلے توں پچھلے ولاگ ویکھے نیں میریاں نوں، اوہناں نوں پتہ ہووے گا کہ ساڈا وچھیرا پہلاں نال پھڑ کے جاندیاں کی کجھ کردا سی۔ تے ہن چیک کرو کڈے آرام نال گیا، ایہہ کھول کے کھڑیا، کوئی بھجایا شجایا کوئی نہیں سی۔ تے نہیں تے پہلاں جیہڑا نا چھالاں ماردا سی، کداڑے ماردا سی جاندیاں۔ تے ہن جیہڑا نا اوہ کم اوہدے ختم ہو گئے نیں، کیونکہ اوہ بس کڑیالے نوں لون لا کے تے چاڑھنے دی وجہ توں۔ تے باقی اپنی گھوڑی جیہڑی اے اوہ اساں کراس کرانی اے کل۔ تے اگلے ولاگ چ تہانوں اوہ لبھے گا۔ تے نالے اوہ گھوڑا تسی ایہہ ویڈیو چ اونج ویکھیا، اونج وی جیہڑا اساں لائیو ویکھنا اے، تے تہانوں اوہ میں اپنے کیمرے تے جیہڑی ویڈیو بنی دی ریئل چ، جیویں جداں اوہ آئے دا، اوہ تہانوں کل والے ولاگ چ لبھے گا۔ تے نالے اوہ تہانوں اوہدی فیس وی جیہڑا نا، اوہ وی کل والے ولاگ چ لبھے گی، کیونکہ ایس ولاگ چ تہانوں نہیں دسنی۔ جے اوہ گھوڑا آوے دا فیر تہانوں دکھاں دے۔ تے نالے تسی اگلا ولاگ وی لازمی ویکھیو، تے تہانوں ساری جیہڑا نا اوہ گھوڑے the detail شٹیل سارا کجھ وکھاں دے۔ باقی اوہ گھوڑا آ رہیا کل، تے کل اگلے ولاگ چ تہانوں جیہڑا نا اوہ گھوڑا وکھاں دے۔ تے نالے اوہدا جیہڑا نا فیس جیہڑی جے نا اوہدی ایتھے آن دی، گھوڑی کراس کرانے دی، اوہ فیس وی تہانوں دساں دے تے کرایہ کرویا سارا کجھ جیہڑا نا تہانوں دساں دے۔ تے باقی گھوڑا ویکھ کے تہانوں پتہ لگ گیا ہووے گا کڈا چنگا گھوڑا اے۔ تے اوہدی فیس تساں اج مینوں کمنٹ کر کے دسنی کہ اوہدی فیس کنی کو ہونی اے۔ تے باقی دسیو ہاں، تہاڈا وی اندازہ ویہنے آں۔ تے گھوڑا تے تہانوں ویکھ کے مینوں پتہ چنگا لگا ہونا۔ جیہڑا نکڑا اے نا، اوہ اساں جیہڑا نا ساڈا دل اے اوہ آوے۔ تے ہن ویکھو تسی کیہڑا پسند کردے او، ساڈا اساں تے اوہ سلیکٹ کروں آں، بلکہ ساڈی صلاح پکی ہوئی اے۔ تے باقی جیہڑا نا، جیہڑا مشکا گھوڑا اے، اوہ سوہنا اے، پر ساڈا دل اے نکرا آوے۔ دوویں نسل اکو ای اے، کم جیہڑا قد وی اکو جیڈے نیں، جیہڑا نا سوہنے وی اکو جنے نیں۔ بس جیہڑا نا نکرا جیہڑا نا سانوں ذرا سوہنا اوہ لگ گیا، بس جی پسند پسند دی گل اے۔ تے باقی ہن جیہڑا نا گھوڑی اپنی پٹھے کھا رہی اے، مجھاں نوں دوجی واری پٹھیاں دی پے گئی اے۔ تے باقی کم شم مک گیا، نھیرا شیرا پے گیا۔ اج پٹھے کونی لیاندے، صبح جیہڑے لیاندے ہن اوہ وی ویکھو بچے پے گئے، رہ گئے نیں۔ صبح وت وی پٹھے کتر رہے، کم شم مک گیا۔ تے ہن میرا دل اج دا ولاگ ایتھے ای کرنے اینڈ، تے تہانوں ملاں دے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا تے لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڈیو، جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔